میرے آقا محمد دے صحابہ نو جو بک دے گئے، میرے آقا محمد دے صحابہ نو جو بک دے گئے، او ابلیس اکبر دے رفیق نار دوزخ، او ابلیس اکبر دے رفیق نار دوزخ، میرے آقا محمد دی، میرے آقا محمد دی شفاعت کول محروم صحابہ سارے دنیا وچ تیرا راضی ہن خدا کر گئے، او عشق آقا دے وچ کھو کے جانا پیش ہن کر گئے۔